السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ میں کدھرے نکلن لگا ساں، کتے کم جان لگا ساں تے موبائل آن کیتا تے اتے ویڈیو اک آئی سی۔ میرے کوئی چاہن آلے، میرے پیار کرن آلے، انڈیا توں، چڑھدے پنجاب توں پاکستان آئے نیں ساڈے مہمان ننکانہ صاحب۔ اوہ سکھ بھرا نیں، اپنی محبت دا اظہار کیتا میرے نال۔ اوہنے اپنی چاہت دا میرے نال اوہ تھوڑا جیہا اظہار کیتا کہ اسیں ملنا چاہنے آں۔ تے میں اپنیاں ساریاں مصروفیات نوں چھڈ کے تے اسیں براستہ موٹر وے ننکانہ صاحب جا رہے آں صرف اوہناں نوں ملن واسطے۔ ساری زندگی بندہ کماں نوں لگا رہندا، بندہ مک جاندا، کم نہیں مکدے۔ جیہڑی اک چاہت ہوندی اے نا، ایہدا مل کوئی نہیں۔ پیسہ، روپیہ، مال دولت کوئی ویلیو وقعت نہیں رکھدا۔ سب توں زیادہ قیمتی چیز جیہڑی اوہ پیار ہوندا اے۔ اوہناں میرے نال اپنی چاہت دا، پیار دا اظہار کیتا تے میں اپنے مہماناں نوں کھلے دل دے نال خوش آمدید وی آہنا اور میں اوہناں نوں ملن واسطے جا رہیا، ننکانہ صاحب۔ اور ننکانہ صاحب دے جیہڑے میرے پاکستانی دوست نیں، اوہ مینوں میسج کر رہے نیں میری اوہ ویڈیو ویکھ کے، میرا سٹیٹس ویکھ کے کہ اسیں تہاڈی ایتھے خدمت گزاری کراں گے، یہ وہ۔ میں بڑی ذمہ داری نال گل آہنا، اج تک الحمدللہ پورے وثوق نال گل کہہ رہیا، کسے وی جگہ گیا، نہ کسے کولوں کھانے دا لالچ ہویا اے، نہ کسے کولوں مینوں کسے دے پروٹوکول دی کوئی توقع ہوئی اے، نہ ہی مینوں لالچ ہوندا کہ مینوں اگوں واہ واہ ملے تے بلے بلے تے اچی سیٹ لبھے تے بڑے کھانے شانے۔ کوئی ایسی سوچ نہیں رکھدا، کوئی ایسی مطلب کہ میں لالچ نہیں ایسا رکھدا۔ مینوں صرف اور صرف چاہیدا اے تے پیار چاہیدا اے، تہاڈی محبت چاہیدی اے۔ ننکانہ صاحب دے جنے میرے چاہن آلے نیں، پیار کرن آلے نیں، اوہناں نوں میں کہواں گا کہ کسے تکلف چ نہیں پینا، کسے کھیچل چ نہیں پینا۔ اگر مینوں چاہیدی اے تے تہاڈی محبت چاہیدی اے، تہاڈے دو پیار دے بول چاہیدے نیں، تہاڈی چاہت دی لوڑ اے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں تہانوں ساریاں ویکھن آلیاں نوں ایہہ پیغام دیواں گا، چاہے دنیا دے کیہڑے کونے تے وی بہہ کے تسیں مینوں ویکھ سن رہے ہو، میں تہانوں آکھاں گا، جیہڑا پیار کردا اے، جیہڑا تہاڈی چاہت کردا اے، جیہڑا تہاڈے نال محبت کردا اے، اوہدی محبت نوں، اوہدے خلوص نوں کدے نہ ٹھکراؤ۔ سو میں اپنے سکھ بھرا دی چاہت ویکھ کے، اپنے پیار کرن آلیاں دی محبت ویکھ کے تے میں سیالکوٹ توں ننکانہ صاحب واسطے نکل پیا واں۔ اللہ خیر و عافیت رکھے تے انشاءاللہ اج دی رات وی ننکانہ صاحب ہووے گی، کل دا دن بشرطِ زندگی انشاءاللہ ننکانہ صاحب ہووے گا۔ تہاڈے ساریاں دا بہت بہت شکریہ۔ اپنا بڑا سارا خیال رکھیو اور کوشش کرو زندگی دے وچ اگر کر سکو تے اپنا اچھے لفظاں دے وچ ناں روشن کرو اور اپنے ملک دا، اپنے وطن دا، اپنی اس دھرتی ماں دا، اپنی زمین دا، اپنے اس چمن تے اپنے گلشن دا ناں روشن کرو دنیا دے اتے۔ سو چڑھدے پنجاب چوں آؤن آلے میرے جیہڑے سکھ یاتری، میرے بھرا، میرے دوست، میں اوہناں ساریاں نوں پاکستان آمد تے ویلکم آکھنا، خوش آمدید آکھنا۔ مالک تہاڈا حامی و ناصر ہووے، تہاڈے تے اپنی مہر کرے، اپنا بھلا کرے۔ تے اسیں تہانوں پاکستانی لہندے پنجاب والے، اسیں تہانوں کھلے باہواں دے نال، کھلے دل دے نال خوش آمدید آکھنے آں۔ بشرطِ زندگی انشاءاللہ ملاقات ہوندی اے ننکانہ صاحب جا کے۔ تے میری مکمل ویڈیو یوٹیوب دے اتے اویس گھمن سیالکوٹی چینل اے میرا، اوہدے اتے اپلوڈ ہوندی رہوے گی۔ اویس گھمن سیالکوٹی چینل نوں ویکھدے رہویو، سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن وی آن کر لو تاکہ جیہڑی ڈیلی نویں توں نویں ویڈیو آئے نا، اوہ تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ تہاڈا ککھ وی نہیں وگڑدا، ویڈیو نوں لائک کرو، کمنٹ کرو، اگر چنگی لگے تے ایہنوں اگے شیئر وی کرو۔ آ جو چلنے آں ننکانہ صاحب تے ملنے آں اپنے سکھ یاتریاں نوں، اپنے پیار کرن آلیاں نوں، اور کجھ اوتھے بہہ کے اسیں گلاں باتاں کرنے آں، کجھ اوتھے بہہ کے اسیں محبتاں ونڈنے آں۔ چڑھدے پنجاب دیاں کجھ گلاں اسیں لہندے پنجاب دے وچ بہہ کے اوہنوں اسیں کیمرے دی اکھ چ محفوظ کر کے تے پوری دنیا چ وسن آلے پنجابیاں نوں وکھاواں گے کہ پاکستانی مہمان نواز وی نیں، مہماناں دی قدر کرن آلے وی نیں۔ انشاءاللہ، انشاءاللہ تہانوں ویکھ کے چنگا لگے گا۔ آ جو چلدے آں ننکانہ صاحب۔